السلام علیکم برکا، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ خیر خیریت؟ امید کرنا میرے بھرا سارے دے سارے ٹھیک ٹھاک اور خیر خیریت نال ہوسن۔ تے مرکا پانی بالکل ختم تھی چکے تے یہ تساں دے دے پیو تے میں کہ بھرا میں دوستے کو پانی دی صورت حال دس دیواں اور کیا پوزیشن کرنی بھرا۔ ہیڈ بلچانی تے بھی ایو پانی ہی نے تے اور ہیڈ سبیاں لیتے بھی ایو پانی ہی نے تے ہیڈ کاٹ اور ہیڈ جلو والی اور ہیڈ ترمین والے تے انہیں تے مطلب پانی قدرہ چوکا کھڑے تھیا، باقی پروں کے بھی پانی بند کر دیتا گئے تے کیونکہ جو بندی آج 8 تاریخ ہے تے 10 کو بندی آونی آئی تے ساکو پہلے بھی مطلب پتہ ہے پنجاب دو جرا پانی آسی وہ پہلے بھی ختم تھی ویسی تے ہن پانی باقاعدہ این لازے ایو کچھ ہے تے پانی ہن ہیڈ ترمین والا اور ہیڈ جلو والا انہیں کے بند کر دیتے نے تے دوست کافی فون کی پین جو کیا پوزیشن ہے پانی دی۔ میں کہ چلو پانی دی پوزیشن بھرا میں کو دیوں تے بھرا پانی ہن جرا تھیندا ویندے ختم تھیندا ویندے بس اگر کوئی نواں آسی تو تھوک میں خبر ضرور رساں تے این لازے یا ویڈیو ہی نے یا خبر ہی نے تے دعائیں یاد رکھسو انشاءاللہ جو اپڈیٹ ملتی رہے انشاءاللہ دوست کو ضرور رسوں۔ اوکے، اللہ حافظ۔